ایہہ ویکھ رہے ہو، ایہہ جیہڑا چھت ایہہ پا رہے آں، تھلے مطلب گاڈر پا کے تے اتے ٹیاں، ایہدے اتے سلیٹاں پین گیاں تے جدوں اوہ سلیٹاں پے جان گیاں تے اتے سیمنٹ مصالحہ رلا کے تے اوہ اتوں ورلاں جیہڑیاں درزاں اوہ بند کر دیاں دے تے اک چھت مکمل ہو جائے گا اور ایہناں دے حوالے کر دتا جائے گا۔ ایہہ جیہڑا منصوبہ ہے، ایہہ اپنے پایۂ تکمیل تک پہنچ رہیا ہے اور انشاءاللہ ایہناں دے چابی ایہناں دے حوالے کر دتی جائے گی۔ السلام علیکم جی، میں اس جگہ موجود ہاں، تسی صورتحال ویکھ رہے ہو۔ ایہہ جیہڑا مکان بن رہیا ہے، ایہہ مکان اگے وی میں دسیا سی کہ ایہدے اتے جیہڑا خرچ آوندا ہے، دیواراں چکن دے اتے کم از کم وی 70 توں 80 ہزار روپیہ لگ جاندا دیواراں چکن دے اتے۔ اور جدوں اوہدے اتے چھت پانا ہے، چھت تے ڈیپینڈ کردا ہے کہ ایہہ گاڈر پا کے بالے بانس، ایہہ جیہڑی سرکی ہوندی ہے، ایہہ پانا ہے، یا کہ ٹیاں گاڈر پا کے تے اوہدے اتے فیر اوہ ٹائلاں پانیاں نیں۔ ہن ایہہ ویکھ رہے ہو، ایہہ جیہڑا چھت ایہہ پا رہے آں، تھلے مطلب گاڈر پا کے تے اتے ٹیاں، ایہدے اتے سلیٹاں پین گیاں تے جدوں اوہ سلیٹاں پے جان گیاں تے اتے سیمنٹ مصالحہ رلا کے تے اوہ اتوں ورلاں جیہڑیاں درزاں اوہ بند کر دیاں دے تے اک چھت مکمل ہو جائے گا اور ایہناں دے حوالے کر دتا جائے گا۔ ایہہ بابا جی، اللہ پاک دی ذات تہانوں رہنا نصیب کرے۔ ایہہ کمرہ تہاڈے واسطے بڑا ہے، اک فیملی واسطے بہت ہے۔ جی، جی۔ ویسے کیونکہ سردی دے وچ ٹینٹ دے وچ تہاڈا رہنا بہت مشکل ہو گیا سی۔ بالکل۔ ہن سردی دے وچ ایتھے ذرا آرام دے نال بندہ رات گزار لیندا۔ ہاں، بہتر ہو جاوے گا۔ باقی ایہہ وے کہ اللہ پاک دی ذات سب نوں اپنی جناب دے وچوں دیوے۔ میرے بال بچے رہندے نیں نا۔ جی، جی، جی۔ ہاں، کمرے شمرے تاں ساڈے نہیں کڈھی سکیا سائیں۔ ہاں، جی، جی، جی۔ وسعت کو نہیں۔ جی، جی، جی۔ امداد کو نہیں، نہیں تھی سکدی، پیسے کو نہیں بئی۔ جی، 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 جی۔ میرے چار پنج بال ہن۔ جی، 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 جی۔ میرے اوہ پرنے پئے ہن۔ جی، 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 جی۔ ہن پیسے دے وچ جو کمرے جیہڑے ہن، اساں نہیں بنا سکدے، وسعت کو نہیں۔ جی، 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 بالکل۔ پیسہ کوئی نہیں۔ بالکل، بالکل۔ ہاں، پیسہ کوئی نہیں۔ اوہ دس رہے سن کہ پیسہ کوئی نہیں سی کول، جیہدی وجہ توں نہ کمرے بنا سکدے ساں، نہ مطلب کہ اندر چھت لکا سکدے ساں، نہ مطلب کہ اسی سردی دے وچ اندر سوں سکدے ساں۔ اور چلو سانوں وی اللہ پاک دی ذات نے ٹور کے ایہناں دے کول گھلیا تے اللہ پاک دی ذات نے سانوں وسیلہ بنایا۔ اور الحمدللہ، الحمدللہ، ایہہ جیہڑا منصوبہ ہے، ایہہ اپنے پایۂ تکمیل تک پہنچ رہیا ہے اور انشاءاللہ ایہناں دے چابی ایہناں دے حوالے کر دتی جائے گی۔ باقی اللہ پاک دی ذات تہانوں سب نوں خوش رکھے، اللہ تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ جے اگر تسی ساتھ دے سکدے ہو تے فیر ساتھ دیا کرو، اگر نہیں کر سکدے تے کم از کم جیہڑا کوئی لگا ہوندا ہے اس پاسے تے اوہنوں اپریشیٹ تے کر سکدے ہو نا۔ اللہ پاک سب نوں اپنی جناب دے وچوں دیوے اور انشاءاللہ، انشاءاللہ ساڈا ایہہ جیہڑا مشن ہے، ساڈا ایہہ جیہڑا مقصد ہے، ساڈا جیہڑا ایہہ سفر ہے، ایہہ چلدا رہوے گا۔ اسی ہوواں گے تے ٹھیک ہے، چلدا رہوے گا، اسی نہ ہوواں گے تے ساڈے توں بعد وی چلدا رہوے گا، کیونکہ ایہہ نظام ہے رب دا، ایہہ چلدا آ رہیا ہے، چل رہیا ہے تے ایہنے چلدے ہی رہنا ہے۔ اور میں اللہ پاک دی ذات دا شکر ادا کرنا کہ جس نے سانوں اس کم واسطے چنیا، اور اپنی ٹیم، جیہڑے مخلص ساتھی ساڈے نال نیں، اوہناں دا بہت زیادہ شکریہ کہ اوہ ساڈے نال مل کے اس کم دے اچھے دے وچ اوہ قدم قدم ملا رہے نیں، اور الحمدللہ اسی اپنا ورک جیہڑا ہے اوہ کر رہے ہاں۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ ایہناں دناں دے وچ جیہڑی ضرورت ہے رضائیاں دی، دوائیاں دی اور راشن دی اور سب توں زیادہ مکاناں دی چھتاں دی بڑی ضرورت ہے کہ کم از کم کوئی مکان، کوئی چھت اپنا مطلب کہ مل جاوے جیہدے وچ ایہہ لوک سر چھپا کے تے رات گزار سکن۔ بڑا سارا خیال رکھیو۔ ماما، اللہ تہانوں نصیب کرے۔